پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ بھارتی فوج دی درندگی، فرعونیت اور دہشت گردی دی ایک طویل تاریخ ہے۔ غاصب فوج سن کشمیر وچ ایجے دل خراش اور دل دوز سانحات برپا کیتے جنہاں کو کشمیری قوم کسی بھی صورت وچ بھلا نہیں سکتی، جنہاں وچ سانحہ بج بہاڑا جدو 22 اکتوبر 1993 کو ناکردہ جرائم دی پاداش وچ پنجاب حریت پسنداں دا اجتماعی قتل عام کیتا گیا اور سینکڑا محکومہ کو شدید زخمی کر دیتا گیا۔ 5 جنوری 1990 کو سانحہ ہندواڑہ 17 بندیاں کو خاک و خون وچ غلطاں کر دیتا گیا۔ 17 جنوری 1994 جدو کپواڑہ شہر وچ نہتے مظاہرین اتے گولیاں دی برسات کیتی اور 27 بندیاں کو خون وچ غسل دے دیتا، اس سانحہ دے مجرم جنرل بخشی جڑے آج دفاعی تجزیہ نگار بن کے بھارتی الیکٹرانک میڈیا اتے انسانیت دے احترام دے باشن دے دے نظر آئے۔ 10 فروری 2001 جدو کوٹ چڑوال وچ غاصب فوج سن 17 بے گناہ بکر والاں کو کاراں وچ بند کر کے مقفل کر کے ساڑ دیتا۔ سانے گاؤں قتل جدو بھارتی غاصب فوج سن 21 جنوری 1990 کو سری نگر دے گاؤں قتل علاقے وچ 50 سے زیادہ شہریاں دا لوہ ڈولیا۔ طویل عرصہ بیت گیا لیکن آج تک متاثرین انصاف واسطے در در دی ٹھوکراں کھینے اتے مجبور ہیں۔ اگر 1990 تھی کہن کے آج تکر دے اعداد و شمار دا جائزہ لایا جلے تے 96,246 تھی زیادہ کشمیریاں دے خون نال سرزمین کشمیر کو لالہ زار کیتا گیا ہے۔ سالاں سال بیت گئے لیکن اس قتل عام دی یاد لوکاں دے دلاں وچ ہری ہے۔ اس قتل عام دا مقصد کشمیر وچ خوف پیدا کرنا ہے۔ کشمیریاں دی بڑے پیمانے اتے ہلاکتاں دا مقصد جموں کشمیر دی آبادی دے تناسب کو تبدیل کرنا ہے۔ سانحہ بج بہاڑا سمیت دوئے قتل عام بھارتی فوج دے مجرمانہ ذہنیت دی یاد دوال دے رہ سن۔ اتھے یہ سلسلہ ختم نہیں ہویا بلکہ آر ایس ایس دی پروردہ بی جے پی حکومت کشمیر وچ مزید قتل عام کرنا دا منصوبہ رکھدی ہے۔ ضرورت اس گل دی ہے کہ عالمی برادری بھارتی قاتلاں کو لگام دینا وچ اپنا عملی کردار ادا کرے۔